نان فائلرز the category ختم، جائیداد تے بین الاقوامی سفر اکاؤنٹ کھولن تے پابندی ہوئے گی۔ ایف بی آر نے نان فائلرز نوں نشانہ بنان لئی متعدد پابندیاں متعارف کران دا اعلان کیتا تاکہ ٹیکس کمپلائنس نوں ودھایا جا سکے تے ٹیکس بیس نوں وسیع کیتا جا سکے۔ نان فائلرز کیٹیگری نوں ختم کر دتا جائے۔ ابتدائی پابندیاں چ جائیداداں دی خریداری، گاڑیاں دی خریداری، میوچل فنڈز ختم کیتے جان گے۔ میوچل فنڈز وچ سرمایہ کاری، کرنٹ اکاؤنٹس کھولن تے بین الاقوامی سفر شامل نیں۔ حکومت نان فائلر کیٹیگری نوں ختم کر رہی اے، جس دا مطلب اے کہ اوہ افراد جو پہلے ایہناں لین دین چ ٹیکس ادا کرن توں بچن لئی اک معمولی جیہی فیس ادا کردے سی، ہن ایسا نہیں کر سکن گے۔ ایف بی are they chairman Rashid محمود لنگڑیال نے انکشاف کیتا کہ ٹیکس ریٹرن جمع نہ کروان والے افراد دے 15 مخصوص سرگرمیاں تے پابندی عائد کیتی جائے گی، جنہاں وچ ابتدائی طور تے پنج کلیدی شعباں وچ توجہ مرکوز کیتی جائے گی۔ ایہہ اقدامات ایف بی are they تبدیلیاں دے منصوبے دا حصہ نیں، جنہوں وزیر اعظم دی منظوری مل چکی اے۔ I am F دی کڑی شرائط پوری کر دتیاں نیں، کجھ دا تعلق چین توں سی۔ وزیر اعظم نے کہیا اے کہ I am F دی کجھ شرائط دا تعلق چین توں سی۔ چین نے دوبارہ ہتھ پکڑیا تے ماضی دی طرح تعاون کیتا۔ ایہناں نے کہیا کہ چین قیادت، سعودی عرب تے یو اے ای دا شکر گزار ہاں، ایہناں دے تعاون توں بغیر ایہہ ممکن نہیں سی۔ وزیر اعظم دا کہنا سی کہ اجتماعی کاوشاں توں حکومت تے اداراں نے مل کے معاشی چیلنجز نوں قبول کیتا۔ دن رات محنت توں معاشی اشاریاں تے بتدریج بہتری آئی۔ وزیر اعظم شہباز شریف دی ترکیہ صدر رجب طیب اردوان توں وی ملاقات کیتی۔ دونوں رہنماواں دی جانب توں مختلف معاملات تے سیر حاصل گفتگو کیتی گئی۔ وزیر اعظم شہباز شریف دا کہنا سی کہ ترکیہ دے صدر دی اقوام متحدہ اچ فلسطین تے تقریر دلاں نوں چھو لین آلی سی۔ جس طرح ایہناں نے فلسطین دا مسئلہ بیان کیتا، ہال اچ موجود سب دے دلاں نوں چھویا۔ میں ترک صدر نوں مبارکباد دتی۔ دہشت گرد بلیک میل کر کے بلوچ خواتین نوں ورغلاندے نیں، گرفتار خودکش حملہ آور عدیلہ بلوچ۔ بلوچستان دے صوبائی دارالحکومت وچ پریس کانفرنس وچ عدیلہ بلوچ نے کہیا کہ میں کوالیفائیڈ نرس ہاں تے ورلڈ ہیلتھ آرگنائزیشن دا اک پروجیکٹ چلا رہی ہاں۔ میرا کم لوکاں دی مدد کرنا تے زندگیاں بچانا اے۔ میری بدقسمتی اے کہ میں ایسے عناصر دے نال رہی جنہاں نے مینوں صحیح راستے توں بھٹکایا۔ عدیلہ بلوچ نے کہیا کہ مینوں ایسے بہکایا گیا کہ میں خودکش حملہ کرن لئی تیار ہو گئی۔ میں ایہہ وی نہیں سوچیا کہ میرے خودکش حملہ کرن توں کتنے معصوم تے بے گناہ لوکاں دی جان جائے گی۔ مینوں دہشت گرداں دی جانب توں اک نئی تے خوشگوار زندگی دی سبز باغ دکھائے گئے۔ گرفتار خودکش حملہ آور دے مطابق میں اپنے گھر آلیاں نوں دسے بغیر دہشت گرداں دے کول پہاڑاں وچ چلی گئی۔ اوتھے جا کے مینوں احساس ہویا کہ ایتھے مشکلات تے سخت زندگی دے سوا کجھ وی نہیں۔ میرے علاوہ اوتھے ہور وی بہکائے ہوئے بلوچ نوجوان موجود سی۔ دوبارہ گنتی دی صورت وچ فارم 45 تے 47 نوں حتمی نہیں کہیا جا سکدا، سپریم کورٹ۔ فیصلے وچ کہیا گیا اے کہ جدوں تک دوبارہ گنتی the order نہیں آندا، فارم 45 تے 47 نوں درست تصور کیتا جاندا اے۔ فیصلے وچ کہیا گیا اے کہ انتخابی تنازعے وچ بنیادی شواہد الیکشن وچ ڈالے گئے بیلٹ پیپرز ہی ہوندے نیں۔ درخواست منظور ہوئے تے تمام امیدواراں دی موجودگی وچ دوبارہ گنتی ہوندی اے۔ عدالت دے سامنے انتخابی تھیلیاں دی سیل ٹٹی ہون the case ہی نہیں اے۔ فیصلے دے مطابق ووٹنگ مکمل ہون تے پریزائیڈنگ افسر ووٹ گن کے فارم 45 تیار کردا اے۔ ریٹرننگ افسر فارم 45 دے مطابق ووٹ شمار کر کے فارم 47 جاری کردا اے تے فارم 47 دے مطابق ریٹرننگ افسر نتیجہ الیکشن کمیشن نوں ارسال کردا اے۔ کاسٹ کیتے گئے بیلٹ پیپرز ہی اصل نتائج دا تعین کردے نیں۔ بعد ازاں سپریم کورٹ نے دوبارہ گنتی دی درخواست نوں مسترد کردے ہوئے مسلم لیگ ن امیدوار محمد خان لہڑی دی کامیابی نوں برقرار رکھیا۔